اللہ نے ارشاد فرمایا کہ اللہ نے ایمان والے دی جاناں تے انہاں دے مال اپنی جنت دے بدلے خرید لے. اللہ نے فرمایا تسی اپنی مال تے اپنی جان مینوں دے دیو تے میں رب دی جنت تسی رکھ لو. میری ملت دے نوجوانوں اللہ نے قرآن وچ مال دا ذکر بھی فرمایا تے جان دا ذکر بھی فرمایا کیونکہ جڑا مال نہ دے سکے او جان کیویں دے سکدا ہے. تو اللہ نے مال دا بھی ذکر فرمایا تے نال جان دا بھی ذکر فرمایا. فرمایا او اپنے مال اپنی جاناں اپنے رب نو بیچ دیندے نے. اللہ فرماندا ہے تہاڈے مال تے جاناں میریاں تے میں رب نے جڑی جنت بنائی ہے او تہاڈی. ہن اجازت ہوے تے میں قرآن پڑھاں تے موضوع دا آغاز کراں اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. 92 اکاڑا میں اپنی زندگی چ سب تو زیادہ تقریراں اکاڑے کیتیاں. 25 سال ہو گئے میں خطابت کر دیاں تے نہ 25 سالاں وچ میں سب تو زیادہ تقریراں اکاڑے دل وچ کیتیاں نے. تو ایک ریکارڈ بھی ہے الحمدللہ. تے میرا دل ہے کہ تسی نہ ہن مینوں کہنا نہ پوے کہ سبحان اللہ کھو. رات بھی میں دیپال پور سا پھر واپس سیالکوٹ گیا پھر واپس آیا. تو یہ رات بھی دیپال پور بھائی جان سارے نال سن قمر صاحب اے حافظ صاحب انہاں دی ساری ٹیم اے رات بھی دیپال پور گئے سن تے انہاں نے کہنا راتی تے نہیں سبحان اللہ کروائی تے اے تواڈے کول بولدے نہیں. اے نال دے بندے دا بھی ہاتھ چکو تے اپنا بھی. آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا تے آخر راتی کملی والے دیاں شانہ بیان ہو دیاں سن میں سبحان اللہ کہدا رہا. ایک لنگر تسی کھا کے آئے ہو تے دوجے دا ٹائم ہو گیا ہے تے سیانے کہندے نے جدہ کھائیے او دا گائیے. جدی امی نے دس کے بھیجا کہ تو پلے کملی والے دے لنگر تے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے تے ہاتھ چاہ کے بولے ایسے رمضان شریف ہے اپنی امی تے ابو نہ لمرہ کر کے آوے. ہون سنے سٹیج والیاں جڑا اس تو اچھا بولے اس سال پورا ٹبر حج کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا جی ہورے لنگر ہے کہ نہیں پر اے منو یقین ہے کہ تسی کھا کے آئے ہو نا. بے شک جی بے شک جی چورے والے اندر لنگر مکدہ ہی نہیں. میرا تے لنگر زندگی ساری مدینہ شریف تو براستہ چورہ شریف آیا ہے. اچھا اچھا سبحان اللہ فرماؤ مڑ واپس چلیے. اللہ نے ارشاد فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بالعباد. بڑا رسول پاک تو قربان ہو گیا سمجھو خودی نجات دا سامان ہو گیا. گرامی قدر حضرات پہلی شخصیت دا ذکر چھڑن لگا راکب دوش مصطفیٰ نور دید مصطفیٰ حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا امام حسن مجتبہ رضی اللہ تعالیٰ عنہ. کریے ذکر حسین دے بڑے ویر دا. حسین نہیں مانتے جڑا حسین دا بھی بڑا ویر ہوئے. ایتھے تے حسین علی مقام نہیں مانو نہ دی عظمت نہیں مانو تے جڑا حسین دا بھی بڑا ویر ہوئے او جدے ہتھاں وچ ہاتھ رکھ کے حسین نے بیعت کیتی ہوئے مولا علی دے بعد اس حسن دا کی مقام ہے. میرے ملت دے نوجوانوں مولا علی تے سیدہ زہرا پاک دا جدو نکاح ہویا نا اللہ رب العزت نے حضرت مولا علی المرتضیٰ تے سیدہ زہرا پاک نو جڑا پہلا پتر عطا کیتا. رسول کریم علیہ السلام دی بار گچنا ایک دن جبریل ایک جنتی کپڑا لے کے حاضر ہوئے. اس کپڑے دیکھ بچے دی تصویر بنی. نبی کریم علیہ السلام تصویر بے کے فرمان لگے جبریل اے میرے بچپن دی تصویر تیرے ہاتھ کتھوں لگ گئی. جبریل نے عرض کی تھی یا رسول اللہ تصویر مبارک تو ہاڑی نہیں. سید عالم نے بے کے فرمایا جبریل بچہ تے میرے ورگا ہی لگ دے. عرض کی تھی یا رسول اللہ اس بچے نو ویکھنا جے. فرمایا جی جبریل وکھا دیو. عرض کی تھی یا رسول اللہ جے بچہ ویکھنا تے اپنی بیٹی زہرا دے گھر چلے جاؤ. زہرا دی گود وچ حسن آیا ہے.
وہ جدی تصویر مصطفیٰ نہ لینی ملتی ہے کہ سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آنو اپنا چولا پہ گیا کہ آکھیا خبرے اے میری تصویر ہے، آکھیا نہیں زہرا دے بیڑے جاؤ اتھے حسن آئے نے نوجوانوں کون ہیں دے والی جڑے بلے ٹورے ٹورے سید زہرا پاک دے بیڑے آئے بیٹی نے لیا کے فرمایا بیٹی لیا ہو میرا پتر میری گودی چھ دے دے بیٹی نے جڑے ویلے پتر نانے دی گودی دے اندر رکھے آؤ میرے آقا دی آقا دے تھرویا آگے سید زہرا بے کے عرض کر دیا نے بابا اللہ نے میں پتر عطا کی دے تترے ان نان کے چاہ کر دینے عرض کی تھی کملی والے تسی کیوں رون دے ہو میرے آقا نے فرمایا بیٹی زہرا آج تیرا پتر بے کے میں نے اپنی مایا مینا یاد آئی ہے عرض کی تھی بابا ماں یاد آؤنڈا کیڑا بیلا فرمایا بیٹی زہرا تیرے پتر دیاں ظلفہ بیخ کے اپنی اب اللہ لے ظلفہ لگ دیاں اے دیاں کھیاں ماں داغ دیاں لگ دیاں اے دیکھ دے لگ دینے اے دا سینہ لم نشران لگ دائے فرمایا بیٹی زہرا تیرا پتر بیخ کے منو ایج لگ دائے آج کدے میری ماں آمینہ زندائیوں دی تیرا پتر بیخ کے اپنے پتر محمد دا بچپن یاد آ جانا میری ماں آمینہ زندہ ہوندی تیرا پتر بے کے میری ماں نو اپنے پتر دا بچپن یاد آ جانا سی تائیوں تے مولا علی فرما دے نے سر دے بالا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا ناف تو لے کے تے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا دو میں پتر کٹھے کھلو دے نے تصویر مصطفیٰ دی بن جا دی ہے جدوں کملی والے دا وصال ہویا تے لوگاں دا دل نبی پاک تو اداس ہونا تے آکے شیر خدا دا دروازہ کھڑکا کے کہنا علی ذرا دعا پتروں کٹھیاں بار بلامی اسا محمد دی تصویر وکھنی ہے تے یہ آلہ حضرت دی زبان چکوا تے آلہ حضرت فرما دینے حسن محمد دے دو حصے کریے ایک حصے دا نام حسن بندا ہے دوجے دا نام حسین بندا ہے اور جڑا تصویر مصطفیٰ ہوئے جڑا شبیہ مصطفیٰ ہوئے اور جدو نانے برگی دستار بن کے ماں دے حجرے جو نکل دائے تے بیکھن والے نو انج لگ دائے جی میں مکہ دیا پہاڑیوں چو آمینہ دا چان پیا چڑھ دا ہے میں اوس حسن دا ذکر کر لگا آج تک تو سا امام حسین دا ذکر سنے ہیں اسی سننی ہیں اسی ذکر حسن بھی کرنے ہیں تے ذکر حسین بھی کرنے ہیں میں نے سچی دسیو جے حسین محمد دے موڑیاں دے کھیڑے تے حسن نہیں نبی دے موڑیاں دے کھیڑیا جے حسین علی مقام نے نانے دی زبان چوسی ہے تے امام حسن نے نہیں نانے دی زبان چوسی جے امام حسین نو میرے نبی نے جنت دا نوجوانہ دا سردار کیا ہے کہ کیا حسن نو نبی کریم نے نوجوانہ دا جنت دا سردار نہیں آکھیا انہوں نے حکم ہے نا کہ سیدہ شباب اہل الجنہ فرمایا اے جنت نوجوانہ دے سردار نے تے میرے نبی نے سیدہ کہہ کے دسیا کہ دوویں سردار نے امام حسن نانا دان دی گودی وچ آئے نا تے میرے آقا نے فرمایا آ میرا پتر سید فرمایا اے دی وجہ تو رب مسلمانہ دے دو گروہ جو صلح کرائے گا اے او سید ہے جدے دنیا تے آؤندی ہے میرے نبی نے فرمایا کہ آ میرا پتر سید ہے آ میرا پتر سید ہے اے سردار ہے اجازت ہوئے کہ او دی عظمت جو قرآن پڑھا تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی اجے مست نہ ہویا اجے میں شروع ہویا سنی ماں دا پتر بولے سبحان اللہ کاڑے والیوں میں توانوں سے بیڑے دی کی شان سناواں اے تو آڑے پینڈ چے ایک بندہ وزیر ہوئے نا وزیر تے سارے پینڈ نے ناز کر کے کہنا ساڑے پینڈ وزیر ہے کو مشیر ہوئے وزیر اعظم دا یا وزیر اعلیٰ دا تے لوگا ناز کرنا ساڑے پینڈ مشیر رہن دے کوئی جج ہوئے نا توڑے پینڈ تے سارے پینڈ نے ناز کر کے کہنا ساڑے پینڈ جج ساڑے پینڈ دا فلاں بندہ پیر صاحب ہے ساڑے پینڈ چے کا عالم دین ہے ساڑے پینڈ فلاں عظمت والا ہے پتہ لگیا برادری یا پینڈ یا علاقے چے ایک بندہ عظمت والا ہوئے نا ساری برادری تے علاقہ ناز کر دے سچی دا سے ایک بندہ عظمت والا ہوئے تے سارے ناز کر دینے تے جیڑے ویڑے چے سارے عظمت والے ہونے
اور جتھے علی بھی ہوئے تے نبی بھی ہوئے، جتھے سیدہ زہرا پاک بھی ہوئے تے امام حسن حسین رضی اللہ تعالیٰ۔ لو جی حافظ جی کہندے نے پڑھ دیو جی، آنکھو تے میں پڑھ دے ماں، یہ بڑا سونا میری ملت نوجوانوں۔ جنہوں جنہوں سمجھ آئیو چاہ بولے سبحان اللہ۔ ہاتھ چکو میں نو پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چی بیٹھا، پینڈ والے ہو، چک والے ہو۔ قرآن مجید اندر اللہ نے ایک صندوق دا ذکر فرمایا۔ بنی اسرائیل یہودیاں کو صندوق انہوں سامنے رکھ کے کہندے نے یا اللہ اس صندوق دا واسطہ پتر دے دے، اللہ پتر دے دے دے۔ یہودی صندوق سامنے رکھ کے عرض کر دے بارش نازل کر دے، اللہ بارش بھیج دے دے۔ صندوق سامنے رکھ کے کہندے نے یا اللہ اسی قوم عمالقہ نال جنگ کر چلے سانو فتح دے دے، اللہ فتح دے دے دے۔ یعنی جو منگدے نے صندوق دا صدقہ اللہ اوہی دے دے دے۔ ہونو صندوق چ ہے کی پڑھا قرآن، تھوڑا جا حولہ بولو، بار آواز نہیں جانی چاہیے تھی، ہاتھ بالکل نہ چکے ہو، مت قدرے کو شہید نہ ہو جائے۔ اے ہونے لنگر منڈ کے بیکھ لو تے اپنا رولہ بیکھے جائے، اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رشاہ فرمایا ان آیت ملکہی یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ۔ پروردگار نے ارشاد فرمایا اس صندوق دے اندر موسیٰ تے ہارون دی اولاد ترکائے۔ علماء فرما دے نے چ موسیٰ دیاں جتیاں نے، او دے چ ہارون علیہ السلام دا امامہ، او دے اندر منو سلوان دے ٹکڑے نے، او دے اندر تراب دیاں تختیاں نے۔ اللہ نے فرمایا تحملہ الملائکہ، فرمایا اس صندوق نو فرشتے موڑیاں تے چک کے پھر دینے، انہاں منجا ٹوئے لبا لیو کڑا والے ہو کتے ویچے موسیٰ دیاں جتیاں یون، انہاں فرشتے موڑیاں تے چک کے پھر دینے۔ نہ تے گل او دی پیا کرنا جنہوں محمد موڑیاں تے چک کے پھر دے، کتے ویچے موسیٰ دیاں جتیاں ہونا انہوں فرشتے موڑیاں تے چک کے پھر دینے۔ تے سر جی ڈاکٹر صاحب او جنوں فرشتے موڑیاں تے چک کے پھرن او دے صدقے دعاواں قبول ہوندیاں نے، تے جنوں کملی والے موڑیاں تے چک کے پھرن او دے صدقے دعاواں نہیں قبول ہوندیاں۔ میں اس حسن دا ذکر کر لگا، میرے آقا دی گود میں چاہے نا تو نبی کریم علیہ السلام نے اپنی زبان اطہر دی زبان یوحا دی گڑتی عطا کی تھی۔ اے تو ہاڑے پینڈج کو بچہ پیدا ہوئے نا تے ماں انہوں گڑتی دے وے نا تے ماں نے کی کوشش کرنی ہے شہد دی گڑتی مٹھی یا کھجور۔ پرانے زمانے چ لوگ کوئی مٹھی چیز پیس کے چینی وغیرہ مونجل لگا دے سن، شہد نہیں تے کوئی مٹھی چیز دیو، گڑتی مٹھی ہونی چاہیے۔ پر جڑے آل رسول دے بچے سننا مولا علی سیدہ زہرا پاک تے انہ دی آل اولاد انہ سارے نو زبان مصطفیٰ دے چوسے گڑتی چو ملے۔ او نہ عرض کریے یا اللہ آ جڑے دنیا داراں دے بچے نے انہ نو شہد دیاں مٹھیاں گڑتیاں، تے آ جڑے نبی دے گھر دے بچے نے انہ نو زبان مصطفیٰ دے چوسے تے انہ نو گڑتی مٹھی نہیں دینی۔ اللہ فرمایا جگ والیو میں جگ وچ بڑا کچھ مٹھا بنایا پر ایڈا مٹھا ماں بھی کچھ نہیں بنایا جدی میں محمد دی زبان ہی مٹھی بنا دیتی ہے۔ ایڈی مٹھی زبانیں، ایڈی مٹھی زبانیں، ایڈی مٹھی زبانیں کہ اس زبان جو خدا بول دا ہے۔ آسان کر کے عرض کرا اے اللہ نہ کرے کسی نے جن چمڑ جائے نا تے لوگ پتہ کی کہندے نے اے نہیں بولدا ویچ جن بولدا ہے۔ میں نے سچی دسیو وہ بندے چ جن بول سکتا ہے تے رب نہیں بول سکتا۔ قرآن پڑھ کے بیک اللہ نے قرآن مجید فرمایا وَمِنَ الشَّجَرَةِ اَيَّا مُوسَىٰ اِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ
درخت بچو آواز آئی موسیٰ میں تیرا اللہ پہ بولنا تے سچی دسو درخت چو رب بول سکتا ہے تے محمد بچو نہیں بول سکتا میں دا پنجابی چنجا ترجمہ کرانگا یو دا رتبہ نہ کوئی تولے او دا رتبہ نہ کوئی تولے اے کیڑایوں دی ریس کرے جد منہ بچ رب بولے کیڑایوں دی ریس کرے جد منہ بچ رب بولے کیڑایوں دی ریس کرے جد منہ بچ رب بولے میں ایک بات کرنا حضرت خواجہ ویسے کرنے دا ذکر اگلے سارے انشاءاللہ مفصل سناواں گا یاد رکھو اے عید آن والی ہے عید والے دن ویکھو سارا زمانہ نوے کپڑے پا کے نا عید منادا ہوئے گا پر جنہ دی اماماں ٹر گئی ہیں انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں عید دی نماز پڑھ کے سدھا قبرستان جانا عید والے دن کسی ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے تے کسی باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا کہ ماں پہ دی قدر پوچھنی ہے نا تے عید والے دن قبرستان جا کے انہوں کو لو پوچھی جڑے قبرہ تے بیٹھ کے روندے ہونا انہوں نے پوچھی ماں پہ کی ہوندے اپنی ماں تے اپنی باپ دی قدر کر نہیں تو انہوں نے پوچھ جنہوں نے امی نو ملن قبرستان جانا پہندا ہے نہیں تو کسی اس کو پوچھ جڑا یتیم ہے جنہوں ابو نو ملن قبرستان جانا پہندا ہے امی تے ابو قبرستان ٹر جاواں تے انج لگدا جویں خوشیاں قبرستان ٹر گئیاں اپنی ماں تے اپنی باپ دی قدر کر میرے کو ایک بڑے وڈیرے جے بابا جی ایک دن بیٹھے میں انہوں نے پوچھا بابا جی زندگی کیویں دی گزاری جی کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی غربت چی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے رب نے بڑے فضل کر دیتے ہیں آسی صاحب بڑا ہی کرم ہے رب نے کوٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو بابا جی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں رب دا بڑا ہی فضل ہے میں دیکھا تے بابا دی آنکھیں جو موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں تے بابا جی اتھرو صاحب کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کر دے کدے اندر ماں ہوئے نا کدے اندر ماں ہوئے ٹور جاواں تے دل کر دے کدے ہون پھر رات نو سرانے چ سر دے کے بندہ روندا ہے پھر دل کر دے کوئی اونج بلاوے جویں میری امی مینوں بلاندی سی کوئی اونج پیار کرے جویں میرے ابو مینوں کردے سی پر انہاں ورگا کوئی ہووے تے کرے نہ کوئی انہاں ورگا آنا تے نہ کسی انہاں ورگا پیار کرنا اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلایا کر مٹھیاں بولیاں وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا مٹھیاں بولیاں بولیا کرے مانا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم کے جا اس دن زمانے چا تیری کانڈ کوئی نہ لا سکے گا امی دے ہاتھ چومیا کرو ابو دے ہاتھ چومیا کرو بوسا دیا کرو ہاتھ آتے قدمین چومیا کرو میرے سیالکوٹ دی تاریخ دیکھ بہت بڑے خطیب گزرے انہاں دا نام سی حضرت مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ فرماندے ہوں سن میں جدو تقریر کرن جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان